اللهم صل على محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه وجدود حشر دے سوال ہونگے جدود حشر دے سوال ہونگے آمین ساڑے آمنا دے لال ہونگے آمین ساڑے آمنا دے لال ہونگے اسے پاسے رحمت رسول ہوئے گی اسے پاسے رحمت رسول ہوئے گی جڑے پاس فاطمہ دے لال ہونگے جڑے پاس فاطمہ دے لال ہونگے آمین سادے آمنا دے لال ہونگے جدو دے اثر دے جی جبو دے اثر دے سوال ہونگے آمین سادے آمنا دے لال ہونگے سانو بخشان لئی خدا دے سامنے سانو بخشان لئی خدا دے سامنے سیدہ دے چھوٹے چھوٹے بال ہونگے سیدہ دے چھوٹے چھوٹے بال ہونگے آمین ساڑے آمنا دے لال ہونگے جدو دے اچل دے سوال ہونگے آمین ساڑے آمنا دے لال ہونگے ہم کو صلاۃ اللہ دعا ہے اللہ پاک والی کی حاضری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اما صاحبہ دے سال ثواب سے اپنے سارے اکٹھے ہوئے ہیں اللہ پاک انہاں نو جنت الفردوس میں عطا فرمائے اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے اللہ کروڑ جنت نصیب فرمائے دوستان گرامی میں آپ حضرات کے سامنے اللہ دے پاک قرآن دی سورۃ یا سجنا پڑھن سر پر کیتا ہے یہ ذات نے اعلان فرمایا حامدہ صالحان من ذاکرین او انثا اللہ فرماتے جائے چنگے عمل کیتے من ذاکرین او انثا اللہ فرماتے بھاویں مرد چنگے عمل کرے بھاویں عورت چنگے عمل کرے اس گئے نہیں لائی کہ تو مرد ہی اچھے عمل کرے نہ اللہ نے مطلقاً فرمایا جائے چنگے عمل کیتے نبی دے غلاموں دیکھنا ایک چاہیے کہ عمل سونا عمل سونا کہڑا ہے اللہ قرآن پاک اعلان فرمایا واقعی مصلاۃ نماز سونا نبی دے غلاموں نماز پڑھیا کرو نماز کا بہت بڑا مقام ہے نماز کا بڑا ہی شان ہے جس بندے نے نیت کر کے کعبے والے پاسے منہ کر کے اللہ اکبر آپ دینا اللہ فرماتے بندہ میرے آگے کھلو گیا ہے میرے آگے جھک گیا ہے اللہ فرماتے بندہ سجدہ بعد میں گناہ پہلے معاف کروا تو میری نبی نے غلاموں نماز سونا والی اللہ نے دوسرے مقام سے فرمایا اجیبو دعوت الداعی اذا دعان اللہ فرماتے جس ویلے تہاڈا موڈ بن جاوے جس ویلے تہاڈا دل کرے میں رب دی بارگاہ وچ دعا کرنا ہے تہاڈا کام قبول کرنا ہے خالق کی قرار نبی دے غلاموں دعا دا کوئی ٹائم کوئی جس ویلے دل کرے صبح ہوئے شام ہوئے پیشی ہوئے دیگر ہوئے رات ہوئے دن ہوئے جس ویلے دعا کرو اللہ فرماتے میں دعاواں قبول فرما لینا تو نبی دے غلاموں اج آپ سارے اس دعا دی خاطر اکٹھے ہوئے اج ہمارے سارے دعا واسطے دعا کرنے علامہ صاحب نے اپنے طریقے نال دعا کرنی قاری اللہ صاحب نے ماشاءاللہ سونا انداز نال قرآن پاک پڑھیا ہے اپنے طریقے نال دعا کی ہے تو میرے نبی دے غلاموں سدا ایمان ہے سدا یقین ہے جتھے قرآن پاک پڑھیا جاوے احادیث مبارک پڑھیا جاوے
نبی دے غلاموں وہ کدی رد نہیں ہو سکتے، نہ قرآن رد ہو سکتے، نہ اللہ دا محبوب دا فرمان رد ہو سکتے۔ تو میرے محبوب دے غلاموں میں دعاواں منگتے رہ گئے کرو اپنے بزرگاں واسطے۔ خدا دی قسم ہے تسی اج کسے دی خاطر دعا کرو، کچھ ساری خاطر دعا کرتا۔ تو میرے نبی دے غلاموں اج اما ساری دنیا پوری او دے سال ثواب واسطے اپا سارے اکٹھے ہوئے ہیں۔ تو میرے محبوب دے غلاموں نہایت مختصر ٹائم دی حاضری حضرت بایزید بستامی رحمۃ اللہ علیہ آپ دا تسی نام سنیا ہے، بہت بڑے پائے دے ولی کامل، بہت بڑے بزرگ۔ آپ جس محلے دے وچ جس علاقے دے وچ رہندے ہیں اس علاقے دے وچ ایک عورت نے ایک اڈا کھولیا نوجوانوں کو خراب کرنے کی خاطر۔ تو میرے نبی دے غلاموں جدوں اس عورت نے یہ اڈا کھولیا تے لوگ برا بھلا اخوا دے رہ گئے، لیکن وہ انہاں بندیاں دی گل نہ منی۔ کچھ بندے ٹرتے ٹرتے حضرت بایزید بستامی کو لوگ آخر حضور تساں جو اللہ دے ولی کامل دی تو ہاڈے علاقے دے وچ غلط کام کیا ہوندی تسی کیوں روکیں دے؟ تانوں پتہ ہی ہے کہ تسی برا کام کیا ہوندے جے تسی اللہ دے ولی بنے پھردے ہو۔ تو میرے نبی دے غلاموں جدوں آپ نے یہ گل سنی نا تے آپ نے اپنا گھر چھوڑ کے مصلا چایا لوٹا چایا اس بی بی دے دروازے پہ آکھو سبحان اللہ۔ آؤ دوستان گرامی جدوں آپ اس بی بی دے دروازے پہ آپ نے مصلا بچھا دیتا، وضو فرما دے، آپ سے بیٹھ کے اللہ دی عبادت وچ مصروف ہیں، ذکر بیٹھے کرے ہیں، کبھی نوافل پڑھتے ہیں، کبھی اللہ دے پاک قرآن دی تلاوت کرتے ہیں، کبھی نماز پڑھتے ہیں، کبھی اللہ دا ذکر بیٹھے کرے ہیں۔ تیرے نبی دے غلاموں جدوں شاہ ہوئی بی بی نے ویکھیا کہ فاحشہ عورت تھی، انہیں دیکھا آج کوئی میرا گاہک نظر نہیں آیا، آج میرا کوئی خریدار نہیں آیا۔ اس نے اپنی نکرانی کو بھیجا ہے، جا دیکھ آج وجہ دیئے آج کوئی بندہ میرے کول نہیں آیا۔ جب نکرانی پہر آئی دیکھ لیے ایک بابا ہے ہاتھ وچ تسبیح مصلا بچھا تے بیٹھا ہے، اللہ دے پاک قرآن دی تلاوت بیٹھا کریندا ہے، ذکر اذکار بیٹھا کریندا ہے۔ اس کو قرآن نے جا تے مالکن نو آکھ دیے بی اج تے کوئی اللہ دا ایک بندہ مولوی اپنے دروازے تے آیا بیٹھے او تے اللہ دا بیٹھا کریندے تا جڑا کا ہے اونوں ویکھ کے واپس مڑ جاندا ہے۔ جدو سبحان کے گل سنیے وہ جلدی ہوئی آتے بابے نو آکے بابا جی یہ کوئی عبادت کی جگہ نہیں، تسی عبادت کرنی ہے جنگلاں وچ چلے جاؤ، عبادت کرنی ہے تسی پہاڑاں دے وچ چلے جاؤ، عبادت کرنی ہے اللہ کے گھر مسجد وچ چلے جاؤ۔ فرمایا اے عبادت کی جگہ نہیں، یہ میرا ایک خواہش جاتا ہے۔ اس آپ نے بھجنا ایک گل سنی، فرمایا بی بی یہ تیرے کول جو بندے آن، فرمایا ہاں، فرمایا ایک رات جو کے پیسے لینے ہیں، فرمایا 1000 درہم لینی ہے۔ آپ نے درہم 1000 کٹیا، بی بی نو آنا فرمایا آج رات تو میرے کول ہے، آج رات تو میری ہے۔ فرمایا ہاں آج میں تو مینوں بول لے آئے، آج رات میں تیرے قلبے چاو۔ میرے نبی دے غلامو دیکھو اللہ دے ولی جاو، شان دیکھو مقام دیکھو کیویں برائی نو ختم پہ کرے نے۔ اور نبی دے غلامو اج اسی اپنے علاقے دے وچ ویندے آئے، اپنے چک وچ ویندے آئے، اپنی بستی وچ ویندے آئے، اپنے گھراں دے وچ ویندے آئے، برائی ہوندی پئی ہے، بندہ نماز نہیں پڑھدا، پتر نماز نہیں پڑھدا، ہی نماز نہیں پڑھدی۔ نبی دا غلام بندہ کسے اپنے پتر نو کہ پتر جا نماز پڑھ کے آ، اگر پتر آکھے بابا تو اس نماز نہیں پڑھدا تو مینوں کیویں آکھدا ہے؟ میرے نبی دا غلام اس وقت تک اثر نہیں ہوندا جب تک بندہ خود عمل نہ کردا ہوئے۔
جدو تک خود عمل نہ کرنا ہوئے اس سے خاطر حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ ضرور درسی آپ فرمانا ایسے شہرت لو میں جان آخان جانا کے جانے جانا تو سچے آخا تیرا دی میں شان آخا کس شان تشایا سب بنے آؤ دوستان گرامی بی بی نے آکے سونے آج تو 1000 درہم دیتا ہے حضرت بایزید مستعمی رحمت اللہ علیہ آپ اندر چلے گئے مصلی بچھایا آپ دے بہ گئے آپ نے فرمایا بی بی اج رات تو میرے کول ہے فرمایا ہاں فرمایا جی میں تو آدا سے میں انہیں عمل کر دیا جاؤ فرمایا جاؤ غسل کر کے آؤ سونے کپڑے پا کے آؤ خوشبو لاتے آؤ دنیا بی بی سونا لباس پا کے آئیے حضرت بایزید مستعمی اس بی بی وال نہیں دیکھ دے بلکہ اللہ دی عبادت وچ مصروف ہے اللہ دی عبادت وچ مصروف ہے جدو رات پچھلی ہوئی بی بی نے آپیا جی سونے میں جو تواڈے کول بیٹھی ہاں تسی مینوں ہلت نہیں پے ویکھ دے میں تانوں 1000 تسی مینوں دتا ہے فرمایا بی بی مصلی لے کے آؤ ایتھے میرے نال مصلی بھی تھا لے میرے نبی دے غلامو نبی نے آپ مصلی دے تے کھلوتی ہے آکھن لگے سونیا مینوں نماز نہیں آتی میں کو سجدہ کرنا نہیں آتا مینوں رکوع نہیں آتا آپ نے فرمایا بی بی گھبرانا جی میں نماز پڑھتا ہاں میرے نال رل کے پڑھ دیا نبی دے غلامو آپ نے جدو سجدے دے عالم وچ گیا آپ نے انہوں نیت کروائیے انہیں نیت کی دیئے رکوع کرایا جدو رکوع مکمل ہویا سر سجدے دے جائے آپ نے رب دی بارگاہ وچ دعا کی دی اللہ اتھوں تک لائے تے آونا میرا کم ہے اگے دی قسمت تبدیل کرنا تے خالق کرنا دا کمے میرے نبی دے غلاموں جب پچھلے رات دا ٹائم ہویا بزرگان دین فرمایا پچھلے راتی اور رحمت رب دی تے کرے بلند آواز کوئی بخشش کوئی منگن والا جو کھلا ہے دروازہ اور دوستان گرامی جب بی بی نے سر سائٹے دے وچ رکھے آئے بڑے سبحان رب العالی نبی دا غلام جب بی بی سائٹے دے وچ گئی دل دی دنیا تبدیل ہو گئی میرے نبی دے غلام بی بی جدو سجدے تو سلام پھیریا دعا منگی دیئے نبی دا غلام جاؤ فائشہ عورت آئی اللہ دے ولی دا جدو ہاتھ لگے آئے اللہ دے ولی دی صحبت اختیار کی دیئے صرف فائشہ نہیں بنی بلکہ اللہ دی ولی کامل بن گئی پھر اسی کیوں نہ کیے در مرشد دا آنا کعبہ حج ضروری کریے در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے تقوی رکھے فقیرہ والا تے چل دوارا ملیے دوستان گرامی دعا کرتے ہیں اللہ پاک